تو ہن سیدھا سواڈے کول آیا سفر بھی جنگراتا بھی اور پھر مسلسل بیانات بھی آنے لیکن حقیقت ہے کہ آپ لوگوں نے محبت بھرے چہرے اور پھر میرے بھائی تیر ساؤنڈ ایسیاں چیزاں نے جڑیاں ساڑیاں تھکاوٹاں اتار دیندیاں نے اللہ اس قرآن دی برکت نال آپ لوگوں دی بھی اللہ رحم فرمائے تے اس میرے بھائی ساؤنڈ والے تے اللہ رحم فرمائے اچھی آنکھوں ذرا سبحان اللہ رب دے فرشتیاں دا طریقہ دیکھو الذین یحملون العرش ومن حولہ او فرشتے جنہاں نے اللہ دے عرش نو تھامے ہویا ہے جڑے اللہ دے عرش دے گرد نے یسبحون بحمد ربہم او فرشتے اللہ دی تسبیح بیان کر دینے ویؤمنون بہ اپنے رب تے ایمان بھی لاندے نے ویستغفرون للذین آمنوا اور فرشتے رب دی برگاہ وچ التجا کر دینے اے میرے مولا تو سارے مومناں دی بخشش فرما دے فرشتے رب دی برکات اندر مومناں دی بخشش دی دعا مانگ دے فرشتیاں دا طریقہ ہے فرشتیاں بھی یہ طریقہ ہے کہ وہ مومن دی بخشش دی دعا کر دے حضرت نوح علیہ السلام اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی وہ اپنی بخشش دی اپنے ماں باپ دی بخشش دی اور سارے مومناں دی بخشش دی دعا پہ کر دے فرشتہ دی بھی یہ طریقہ نبیان دا بھی یہ طریقہ تے حضور دے صحابہ دا بھی یہ طریقہ جنہوں پیارے صحابہ نہ رچی بولو سبحان اللہ امام محمد بن سیرین رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمان دے نے ایک رات اسی حضرت ابو ہریرہ دی برگاہ بچ گئے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو آپ نے دعا فرمائی اے میرے مولا تو ابو ہریرہ دی بھی بخشش فرما تے ابو ہریرہ دی ماں دی بھی بخشش فرما ابو ہریرہ دی ماں دی بھی بخشش فرما اور اس دی بھی بخشش فرما جڑا ابو ہریرہ واسطے تے ابو ہریرہ دی ماں واسطے بخشش دی دعا کرے امام محمد بن سیرین فرما دینے اس دن تو بعد اسی جدوں بھی دعا کر دیا ابو ہریرہ نو تے ابو ہریرہ دی ماں نو بھی دعا میں شامل کر دیا تاکہ اسی بھی ابو ہریرہ دی دعا میں شامل ہو جائے ابو ہریرہ دی دعا کا صدقہ اللہ ساڑی بھی بخشش فرما دے صحابہ دا طریقہ ابو ہریرہ دا عقیدہ ویکھو انہاں دا عقیدہ کہوے کہ زندہ دی دعا دا مردے نو فائدہ ہوندا ہے مردے نو فائدہ ہوندا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندے دے جنت اندر درجات بلند ہونگے جنت اندر درجات بلند ہونگے عرض کرے گا مولا کریم اے میرے درجات کس طرح بلند ہو رہے ہیں میں تو کوئی ایسا عمل نہیں کیتا اللہ کریم فرمائے گا جیڑی تو نیک اولاد دنیا تے چھوڑ کے آیا سے نیک بیٹے دنیا تے چھوڑ کے آیا سے تیرے واسطے بخشش دی دعا کر دے رہے اس دعا دا صدقہ آج تیرے درجے بلند کیتے جا رہے ہیں میرے آقا دے غلاموں میرے بھائی باقر صاحب آج نبیان دی سنت عمل کر رہے ہیں صحابہ دی سنت عمل کر رہے ہیں اور رب دے حکم دی تعمیل کر رہے ہیں خالق کائنات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا تو ہاڑے رب دا حکم ہے اپنے
رب کے علاوہ کسی دی عبادت نہیں کرنی اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے جدوں بڑھے ہو جاون بڑھاپے نو پہنچ جاون ایک ید ہوئے انہاں نو اف تک بھی نہیں کہنا انہاں دی تعظیم کرنی ہے عزت کرنی ہے نرم دلی دے نال اپنے بازو اپنے ماں باپ دے واسطے پھیلا دینے نے اور رب دی برگاہ بھی دعا منگنا ہے رب دی برگاہ بھی التجا کرنا ہے رب ارحمہما کما ربیانی صغیرا اے میرے مولا میرے ماں باپ تے رحم فرما خود اللہ کریم حکم فرما رہے ہیں کہ اپنے ماں باپ تے واسطے دعا مانگو میرے مصطفیٰ دے غلامو اللہ کریم نے اپنی عبادت نال ہی جس کا حکم فرمایا وہ ہے والدین دے نال اچھا سلوک کرنا ماں باپ دے نال حسن سلوک کرنا اس کی اہمیت اس بات تو پتہ چلتی ہے کہ خالق کائنات نے اپنی عبادت حکم دے نال ہی والدین دے نال اچھا سلوک کرنے کا حکم فرمایا رب قدیر انسانوں پالن والا ہے ماں باپ بھی بندے نو پالن والے ہیں انسانوں اپنے بچے نو ماں باپ بھی پالن والے نے رب بھی پالن والا ہے اور ماں باپ بھی اچھی بولو رب دی شان الحمدللہ رب العالمین سب تعریفاں اس واسطے جڑا سارے جہاناں دا رب ہے سارے جہاناں دا رب ہے اللہ کریم نے ماں باپ نو کے شان عطا فرمائی فرمایا کما ربیانی صغیرا رب بھی پالن والا ماں باپ بھی پالن والے نے فرمایا تسی میری عبادت کرو چونکہ میں تسانو پالن والا ماں باپ دی تے عبادت تسی کر نہیں سکتے ماں باپ دی تسی عبادت نہیں کر سکتے چونکہ تساں دا وعدہ ہے تساں کلمہ میرا پڑھیا ہے تساں پڑھیا لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی عبادت لائق نہیں ہے کوئی معبود نہیں ہے کوئی جھکن دے قابل نہیں ہے کوئی سجدے دے لائق نہیں ہے اور تو سادہ اے بھی وعدہ والا یشرک فی عبادہی الا اخذا اے مولا میں تیری عبادت در کسی نو بھی شریک نہیں کراں گا کسی نو بھی شامل نہیں کراں گا چونکہ تسی ماں باپ دی تے عبادت کر نہیں سکتے لہذا ماں باپ دے نال اچھا سلوک کرو وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ماں باپ دے نال اچھا سلوک کرو نماز میری عبادت توجہ ہے اللہ کریم فرماندا ہے نماز میری عبادت ہے میری عبادت واسطے کھڑے ہو قیام بھی کرو رکوع بھی کرو سجدہ بھی کرو اتحیات کے اندر بیٹھو اور درود و سلام پڑھ کے اپنے ماں باپ دے واسطے دعا مانگو ربنا اغفر لی ولوالدی اے میرے مولا میرے ماں باپ دی بخشش فرما دے میرے بھائیوں پتہ چلتا ہے اگر نماز کے اندر اپنے ماں باپ دے واسطے بخشش دی دعا نہ کیتی جائے نماز قبول نہیں ہوندی رب دی عبادت قبول نہیں ہوندی اگر ماں باپ دے واسطے حسن سلوک دا مظاہرہ نہ کیتا جائے انہاں واسطے دعا کر کے انہاں واسطے اچھے سلوک کرن دا انہاں دی بخشش دی دعا دا نہ کیتا جائے تے رب دی عبادت بھی قبول نہیں ہوئی اللہ دی عبادت تب قبول ہوئے گی جدوں بندہ اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرے گا میرے کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے غلاموں میں تو سنوں دسا سب تو بڑا گناہ کیڑا ہے توجہ ہے تھکتا نہیں گئے نا آخر تک آواز آئے سبحان اللہ ماشاءاللہ اللہ سب دی زبانہ برکت فرمائے بڑا پیارا جملہ ہے سبحان اللہ اللہ پاک کے معنی ہے تے جس زبان تو جملہ نکلے گا وہ زبان بھی رب دی تسبیح بیان کرنی ہے نا تے 90 گناہ معاف ہو جان گے 90 نیکیاں لکھیاں جان گیاں تے 90 درجے بلند ہون گے
اے تھوڑا جا موقع ہے، پتہ نہیں پھر زندگی جے موقع ملے گا کہ نہیں، لہذا جتنا ہو سکتے نیکیاں کٹھیاں کر لو تاکہ ساڑھا بھی کتوش آخرت جمع ہو جائے۔ محبت اللہ کو سبحان اللہ۔ میرے آقا نے فرمایا کہ میں دساں سب تو بڑا گناہ کہہ رہا ہے۔ صحابہ رضی اللہ عنہ نے یا رسول اللہ حکم فرماؤ۔ میرے کریم آقا نے فرمایا سب تو بڑا گناہ کسے نو رب دا شریک ٹھہرانا، اور دوسرا سب تو بڑا گناہ اپنے ماں باپ دی گستاخی کرنا، اپنے ماں باپ دی نافرمانی کرنا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ سب تو بڑا گناہ ہے کوئی بندہ اپنے ماں باپ نو گالیاں دے وے۔ صحابہ عرض کرتے ہیں آقا کس طرح ہو سکتا ہے کوئی بندہ اپنے ماں باپ نو گالی دے وے؟ میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ کسی دے ماں باپ نو گالی دے وے گا، جواب دے اندر او بندہ اس دے ماں باپ نو گالیاں دے وے گا، گویا اس بندے نے خود اپنے ماں باپ نو گالیاں دیتیاں نے، ماں باپ نو خود برا بلا کیا ہے۔ اور حضرت ابی ربیع سعدی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک مرتبہ میں کریم آقا علیہ السلام دی برگاہ اندر موجود سا، ایک انصاری آیا، آکے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میرے ماں باپ دی وفات تو بعد پھر بھی میرے تے کوئی ماں باپ دا حسن سلوک کرنا میرے تے ضروری ہے؟ میرے آقا نے فرمایا کہ چند گلنا تیرے واسطے ضروری نہیں، توجہ میری طرف، چند گلنا تسا واسطے ضروری نہیں۔ ایک کہ اپنے ماں باپ کا جنازہ پڑھو، دوسرا ماں باپ دے واسطے بخشش دی دعا مانگو، ماں باپ دے واسطے بخشش دی دعا مانگو، اور جیڑا انہوں نے وعدہ کیتے اس وعدے نو پورا کرو، تے اپنے ماں باپ دے رشتہ داران دے نال انہوں دے ساتھیان دے نال اچھا سلوک کرو۔ اے چار گلنا ماں باپ دے وصال تو بعد انہوں دی وفات تو بعد بھی انہاں چاہوں گلنا تے عمل کرنا ضروری ہے۔ فتاوہ عالمگیری دے اندر آندہ ہے ایک شخص نے نظر منی اگر میرا اے کم ہو جائے، اگر میرا اے کم ہو جائے میں جنتی چوکھٹ نو حور دی پیشانی نو جا کے چمّا گا، اگر میرا کم ہو جائے میں جنتی چوکھٹ نو حور دی پیشانی نو بوسا دیاں گا۔ چودھری مقصود صاحب اس کا کام ہو گیا، اس دی دل دی تمنا پوری ہو گئی، سوچ رہے نظر کس طرح پوری کراؤں۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی برگاہ وچ حاضر ہویا، آقا عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے آقا میں نظر منی سی اگر میرا کم ہو جائے میں جنت دی چوکھٹ نو حور دی پیشانی نو جا کے چمّا گا۔ یا رسول اللہ میرا کم ہو گیا ہے میں نظر کس طرح پوری کراؤں؟ میرے کریم نبی نے فرمایا جا اپنی ماں دے قدم چم لے، اپنے باپ کی پیشانی نو چم لے، تیری نظر پوری ہو جائے گی۔ اللہ اکبر، ماشاءاللہ ماشاءاللہ۔ عرض کردہ یا رسول اللہ کس تے قدم چمّا، کس تی پیشانی چمّا؟ آقا میری ماں بھی مر گئی ہے، باپ بھی فوت ہو گیا ہے، کس تی پیشانی نو جا کے چمّا؟ میرے مصطفیٰ کریم نے فرمایا پریشان نہ ہو، غم زدہ نہ ہو، جا اپنی ماں دی قبر تے چلا جا، اپنی باپ دی قبر تے چلا جا، اپنی ماں دی قبر نو پیرا والو چم لے، اپنے باپ دی قبر نو سارا والو چم لے، تیری نظر پوری ہو جائے گی۔ ایک صحابی رسول نے نظر منی اگر مکہ شریف فتح ہو گیا میں کعبۃ اللہ دی چوکھٹ نو جا کے چمّاں گا، کعبۃ اللہ دی چوکھٹ نو بوسا دیاں گا۔ میرے بھائیوں مکہ شریف فتح ہو گیا، اللہ میرے بھائیاں دی آنسو قبول فرمائے۔ میرے آقا دے غلام مکہ شریف فتح ہو گیا، میرے کریم آقا علیہ السلام دی برگاہ اندر صحابی آئے، آ کر کہتے یا رسول اللہ میں نظر منی سی اگر مکہ فتح ہو گیا میں کعبۃ اللہ دی چوکھٹ نو جا کے چمّاں گا، یا رسول اللہ میں نو اجازت ہے میں گھر جا کے بیت اللہ نو چم لواں، اللہ دے گھر دی چوکھٹ نو جا کے چم لواں۔ میرے کریم آقا نے فرمایا کیا تیری ماں زندہ ہے؟ آقا میری ماں زندہ ہے۔ فرمایا اذهب الى دارک وقبل قدم
कमई उम्मे का, फरमाया जा अपने घर चला जा, अपनी मां दे दोवें कदम चुम ले, तेरी नजर पूरी हो जाएगी। अपनी मां दे दोवें पैर चुम ले, हाय हाय हाय, अपनी मां दे दोवें, उच्ची बोल, अपनी मां दे दोवें, छा जन्नत दी जे कर माननिए, साए मां दे दामन विच जी लिया कर, आबे कौसर दा मजा जे कर चखना है, पैर मां दे धोके पी लिया कर। सहाबी रसूल हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु, किबला हाजी मोहम्मद खान साहब, बड़ी खूबसूरत बात है, सुनो के ईमान ताजा होवेगा। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु, आप कलमा पढ़िया मुसलमान होए, मेरे मुस्तफा करीम दी गुलामी इख्तियार की थी, आपकी वालदा ने कलमा नहीं पढ़िया। एक दिन हजरत अबू हुरैरा मेरे करीमा कदी बरगाह के अंदर हाजिर है, बड़ी खस्ता हालत है, बड़े परेशान ने, बड़ी अजीब कैफियत है। मेरे मुस्तफा करीम ने फरमाया, ओए अबू हुरैरा क्यों परेशान है, आज क्यों गमज़दा है? अर्ज करते ने आका, मेरी मां ने आपका कलमा नहीं पढ़िया, मेरी मां ने आपकी रिसालत को तस्लीम नहीं किया, रब दी वजह नीयतों नहीं मनिया। ए आका, आज जदों मेरी मां आपकी शान के अंदर गुस्ताखी कर दी है, आपकी बेअदबी कर दी है, आका मेरे को बर्दाश्त नहीं होता। आका एक तरफ आपकी गुस्ताखी होती है, वह भी बर्दाश्त नहीं होती, एक तरफ आपका फरमान है, मां बाप के नाल अच्छा सलूक करो, चाहे मां बाप काफरी क्यों न हो, फिर भी उन्होंने नाल हुस्न सलूक करो। आका के करिए या रसूल अल्लाह, आप बड़े लजपाल हो, आका करम फरमाओ, आपकी नजर करम दे नाल मेरी मां दी बिगड़ी बन जाएगी, मेरी मां दी बिगड़ी बन जाएगी। हजरत अबू हुरैरा ने अर्ज की थी, मेरे मुस्तफा करीम ने यदुल्ला वाले गोरे गोरे हाथ उठाए। भाई जैन साहब थोड़ी जी तवज्जो चाहिए, मेरे मुस्तफा करीम ने यदुल्ला वाले गोरे गोरे हाथ उठाए, रब दी बरगाह विच इल्तिजा की थी। मेरे मुस्तफा ने दुआ फरमाई, अपने दस्ते यदुल्ला अपने चेहरे बदो हाथ फेरे, इधर हजरत अबू हुरैरा वजह विच आ गए, जिस्म पे कपकपी तारी हो गई, लर्जा तारी हो गया, खुशी की कोई इंतहा न रही। मेरे मुस्तफा ने फरमाया, ओए अबू हुरैरा क्यों बेखुशियां मनाना है, अजे ते मैं हुणे दुआ की थी, पता नहीं तेरी मां ने कलमा पढ़िया है कि नहीं पढ़िया, पता नहीं मुसलमान भी होई है कि नहीं, क्यों बेखुशियां मनाना है। हजरत अबू हुरैरा कहंदे ने, आका मेरा ते अकीदा है, तेरे मुंह कल जड़ी निकले, तेरे मुंह कल जड़ी निकले, ओ तीरे करे तू इशारा तेरा, ओह तकदीरे करे तू इशारा तेरा, ओह तकदीरे, तुम्हारे मुंह से जो निकली वो बात हो के रही, तुम्हारे लब से हमारी निजात हो के रही। उच्ची कह दे जरा सुभान अल्लाह, तुम्हारे मुंह से जो निकली वो बात हो के रही, तुम्हारे लब से हमारी निजात हो के रही। कहा जो रात को दिन तो दिन निकल आया, कहा जो दिन को रात तो रात हो के रही, कहा जो अल्लाह अकबर। मेरे भाइयों, हजरत अबू हुरैरा दौड़े अपने घर की तरफ, दौड़े अपने घर की तरफ, दौड़ते जा रहे ने, दौड़ते जा रहे ने। किसी ने पूछा, अबू हुरैरा क्यों क्या दौड़ना है, वजह के वे? हजरत अबू हुरैरा कहते ने, आज मैं देखना चाहता वहां
پوچھ داواں یا میرے مصطفیٰ دی دعا پوچھ دیئے میرے نبی دی دعا پہنچ دیئے حضرت ابو ہریرہ گھر پہنچے دیکھیا ماں کلمہ پہ پڑھ دی کلمہ شہادت ورد زبان پہ جاری ہے کلمہ شہادت پہ پڑھ دیئے حضرت ابو ہریرہ نے پوچھے اماں جی اے کلمہ کس نے پڑھایا ہے کلمہ کس نے پڑھایا ہے فرمایا میرا پترہ خود ہی دعا کروا کے آیا ہے خود ہی پوچھ رہے ہیں کس نے پڑھایا خود ہی دعا کروا کے آئے خود ہی پوچھ دے کس نے پڑھایا فرمایا میرا بیٹا اگر میرے کل پوچھ دے سن میں تینوں دسا تھوڑی دیر ہوئی ایک آیا سونا کالیا زلفاں والا تھوڑی دیر او ٹھہریا ایتھے تے کر گیا نور اجالا تھوڑی دیر او ٹھہریا تھے تے کر گیا نور اجالا اماں جی جڑا کلمہ پڑھان والے آئے سن انہاں دا حلیہ کیسا سی فرمایا سن میرے پترا کنڈل زلف سیاہ سجن دی وہ کنڈل زلف سیاہ سجن دی تے تاب چھلے ہونے کیڑا وہ نینا دے وچ نینا پاکے تے لٹ کھڑیا دل میرا اللہ اکبر جدوں دو امر متصل آ جاون توجہ میری طرف جدوں دو امر متصل آ جاون دعا تے عمل کرنا ضروری ہے دعا تے عمل کرنا ضروری ہے اگر ایک تے عمل کیتا جائے دوسرے تے نہ کیتا جائے اور دوویں عمل قبول نہیں ہوندے مثال دے طور پہ اللہ کریم نے حکم فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ نماز قائم کرو زکات دیو اگر ایک بندہ نماز پڑھدا ہے زکات نہیں دیندا اس دی نماز بھی قبول بڑے ڈھلے بولے اس دی نماز اچھا اگر ایک بندہ زکات دیندا ہے نماز نہیں پڑھتا زکات بھی قبول لیکن نماز پڑھنی ضرور ہے نماز پڑھنی ضرور ہے زکات صاحب استطاعت فرض ہے نماز پڑھیا کرو پابندی دینا اس تو پہلے کہ ساڑی نماز پڑھی جائے جدو بھی پڑھو نماز تے لگن دے نال شوق دے نال محبت دے نال عشق دے نال اچھی بول محبت نال پڑھیا کر سوچیا کر کہ میں گلاں کس نال پیا کردا ہوں قاضی نذیر صاحب توجہ میری طرف تے بابا بلے شاہ نے بڑی سونی گل کی میرے بھائی پیر بھائی موجود رہنا میں انہاں دی نظر ایک شیئر کرنا چاہتا ہوں بابا بلے شاہ فرماندے نے دلو نماز تو پڑھدا نہیں دلو نماز تو پڑھدا نہیں جئی نیتی جینا نیتی وہ کتے کوڑے تو مل مل دھوندا تیرے اندروں نہ گئی ہے پلیتی دنیا دے دکھلاوے خاطرے تو بھج بھج بڑے مسیتی اٹھ بھولیا چل گورا شریف جا پڑیے اٹھ بھولیا چل اٹھے جا پڑیے او جنہ ایک بھی قضا نہیں
میرے بھائیو توجہ میری طرف، نماز بھی پڑھو اور نال زکات ہی دیو، دعا حکمات عمل کرنا ضروری ہے۔ اور اللہ کریم نے اپنی عبادت و حکم فرمایا، نال ماں باپ دے نال اچھا سلوک کرن دا حکم فرمایا۔ ہون رب دی عبادت بھی کرنی ہے تے ماں باپ دے نال اچھا سلوک بھی کرنا ہے، دعا گلاں تے عمل کرنا ہے۔ اگر ایک عمل کرو گے عبادت کرو گے، ماں باپ دے نال اچھا سلوک نہ کرو گے تے عبادت بھی قبول نہیں۔ عبادت تب قبول ہوے گی جدوں ماں باپ دے نال چنگا سلوک کرو گے، ماں باپ نو خوش رکھو گے، راضی رکھو گے تے رب دی عبادت بھی قبول ہو جائے گی۔ تے حدیث مصطفیٰ ہے نا، میرے آقا نے فرمایا اگر نفلی نماز پڑھ رہے ہو وہ ماں باپ بلاون تے او چھوڑ کے ماں باپ دے حکم دی تعمیل کرو۔ بڑی خوبصورت حدیث پاک میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا، او لوگوں اگر میری ماں باپ زندہ ہوں دے، میرے ماں باپ حیات ہوں دے، میں عشاء دی نماز پڑھ رہا ہوں دا، عشاء دے فرض پردہ پیا ہوں دا اور فرضاں اندر قیام دی حالت اندر ہوں دا، سورہ فاتحہ دی تلاوت کر رہا ہوں دا، اگر میری ماں مینوں بلا دی محمد، میں فوراً کہنا لبیک، اے میری امی میں حاضر ہوں۔ میرے بھائیو ذرا غور کرو نا، میرے کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر میری ماں ہماری ماں زندہ ہوندی، میرا باپ زندہ ہوندا، میں نماز پڑھ رہا ہوندا، میرے ماں باپ نو بلاندے میں اپنی عبادت چھوڑ دیندا، رب دی عبادت چھوڑ دیندا، ماں باپ دی آواز تے لبیک کہندا، فوراً حاضر ہو جاندا۔ قیامت تک آن والے ہر امتی نو سبق ملیا ہے کہ میرے امتیو اگر نماز بھی پڑھ رہے ہو وہ ماں باپ آواز لگاون، رب دی عبادت چھوڑو، اپنے ماں باپ دی خدمت وچ حاضر ہو جاؤ۔ ماں باپ دی خدمت کا کتنا مقام ہے، اہمیت کا پتہ اس حدیث سے بات کو پتہ چلتا۔ اللہ اکبر میرے بھائیو، جنہاں نے ماں باپ دے نال اچھا سلوک کیتا، جنہاں نے خدمت کیتی، اللہ کریم نے بڑا صلہ عطا کیتا، بڑا مقام عطا کیتا ہے۔ قبلہ قاضی صاحب حضرت یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمانے لوگا جڑا مینوں مقام ملیا ہے، شان رب نے عطا کیتی ہے، اے سب ماں دی دعا دا صدقہ ہے، سب ماں دی دعا دا صدقہ۔ ذرا غور کرو، میری تقریر دے بالکل آخری لمحات خوش ہو کے تقریر سنو۔ میرے مصطفیٰ دے غلام حضرت یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے ایک رات میری ماں نے میرے کھولو پانی منگیا، اس نے اتفاق دے نال گھر دے اندر پانی موجود نہیں سی، میں کھڑا لیا نہر دے کنارے چلا گیا، میرے دور تو پانی لے آن دی وجہ تو میری ماں دوبارہ سو گئی، دوبارہ میں بے خواب ہو گئی، میں پانی پیالے دندہ ڈالیا، اپنی ماں دی چرپائی دے قریب آ کے کھڑا ہو گیا، ساری رات گزر گئی، میں اپنی ماں دی چرپائی دے قریب کھڑا رہا، سخت سردی دی رات پانی پیالے دندر برف بن گیا، پانی پیالے دندر برف بن گیا، تہجد دا وقت آیا، میری ماں نماز تہجد واسطے اٹھی ہے، جدوں دیکھیا میں پانی لے کے کھڑا ہاں، فرمایا میرے پترا تو پانی رکھ کے سو جاندا، سویا کیوں نہیں؟ عرض کی تھی میری پیاری امی میں اس واسطے ساری رات کھڑا رہا، ہو سکتے آبیدار وہ پانی نہ پی سکو۔ ماں دی اکھاں وچ موٹے موٹے آنسو آئے، رو کے رب دی بارگاہ التجا کی تھی، یا رب محمد یا رب کعبہ تو میرے بیٹے نو اپنا یار بنا لے، جس دے پلے عمل نہ کوئی، جس دے پلے عمل نہ کوئی، او کرے زیارت ماں دی، رب رسول نہ اس تو راضی، جڑا کرے نا عزت ماں دی، ماں دی قدر اویس پچھانی، جس سمجھی عظمت ماں دی،
وہ آزم نہیں اصحابی بڑیا تے چھڑ کے خدمت ماندی اب دل ہے بے قرار اب دل ہے بے قرار میری ماں